السلام علیکم قرآن و کتن کو زابد حسین پہ نیوی چیلنج ویڈیو کے تاثب خدمت کے حاضر ہے ماں امید لرم چتا صبح ہے کتن کو دا پسٹوڈنٹانو مانے یو بل چیلنج ویڈیو دا نو کتن کو ما پسٹوڈنٹانو مانے دا گول دائرہ جو لکڑے دا دا اشپاک سرا بال لے اشپاک پا دا یو ملک نموئی بیا با ادریس تا بال ٹرانسفر کئی ادریس پا با 10 سیکنڈ کے دا بل ملک نموئی بیا با نجیب تا بال ٹرانسفر کئی دیو پر 10 سیکنڈ کے دا بل ملک نموئی ٹوٹل دا سے بغیر چاپیرا بال چکم دے دا ٹرانسفر کی گی او چے چام پر 10 سیکنڈ کے دا یو ملک نموانا غستو نو آگ کے کس پا دا چیلنج نا آؤٹ کی گی او بیا چکل دوبارہ وہ شروع کی گی پاخیر کے چکم یو کس پا تے شو نو دک کا کس پا دے دے چیلنج ہو تیر ہو تیز ہوا ہے وینر یہ شاہ بھائی نانو انشپا کا تیاری تیاری ماں بس سوایا ہوں ایران ایران افغانستان افغانستان پاکستان ملیشیا ملیشیا انڈیا انڈیا ہاں ہاں امریکہ امریکہ ہاں امریکہ امریکہ یہ پیرا ہونے میں 2 3 4 5 6 7 8 تیز ہوایا 9 10 10 دبا 10 سیکنڈ کے چکم دے دا رم یو ملک نوم انہوں نے تالا دے یو ملک نوم نظر جی ہاں اے دم ملک نوم علاوہ ورکا اشپاک لے دوبارہ بال ورکا اس دوبارہ بابی اشپاک نے شروع کی گئی اشپاک سٹارٹ باہلا 1 2 انڈونیشیا انڈونیشیا سریلنکا سریلنکا 1 یمن 2 یمن 3 1 2 3 4 5 6 7 8 9 10 10 دے جے کم دے دے تم کے ایک آؤٹ شو اس پر چیلنج کے چکم دے دا نور کسان پاتے شو ویسا اللہ بار وار کا شام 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 دے ہم دے وار کا اسٹنڈیز سشی 1 2 3 اسٹنڈیز 4 اسٹنڈیز 5 6 سشی بنگال 8 بنگال یو پیرا والے بنگال نے 10 اسٹنڈیز سر 11 10 ختم ختم سیکنڈ ختم سردہ ہمارے دری پیرے ہوئے اسٹنڈیز نے دا ویسٹنڈیز دے پوچھو کہ نا دا ملک صحیح ہوئی اس پہ وینا چکم دا پروننسیشن ہو دے غلط کو نو دے تیم چکم دے آگا کک آؤٹ شو اس پہ دے چکم دے دے وہ شروع کی ہاں زیمبابوے زیمبابوے ہاں ترکی ترکی قطر قطر شاہ بندر ہاں جرمنی جرمنی ہاں سپین سپین رشیا رشیا جاپان جاپان یوکرین یوکرین نجیب نمبر سعودی عرب شاہ بنانا ہاں دبئی دبئی ہاں 1 سعودی عرب 3 4 5 ایران 6 ایران ویلے شوی 7 8 9 10 دے چے کم دے دیتے ہم کک آؤٹ شو دے دیتے ہم کک آؤٹ شو دوبارہ دا کدوالر نہ پاتے شو ہاری ہو چیلنج کے دا دوالر نہ پاتے کی ہاں چورو کا شاہ ممبئی سچے 1 ممبئی 3 بمبئی مل روس روس یہ پیرا ویلے شوی 6 سخت مقابلہ نہ ہو بیام دے وینر شو باخیرہ کے ہاں نہ ملکوں پہ حساب سرا دوں ٹول نہ ملکوں نہ ہوجی ادھر چل چل پیرے بنگال ویلے شو ویرے پیرا سر نہ ویلے شو ویلے شو پیر بنگلہ دیش ویلے شو بنگال بنگلہ دیش یو شیرے شاہ بولے خان نے نجیبا ادھر نہ ہو شہاب نم دے ایو تے نجیب نم دے مکھ کے شہاب نم یہ ہو سے نجیب کرے دے او دوا تا کوے لاس سے چکم دے دا خوشے ویرے چے دا لاس سے کمے دا ٹک ٹاک سی کنا اس